ابھی بلا تاخیر آپ کے سامنے شیر پنجاب مناظر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف مسروری صاحب کا خطاب شروع ہوتا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین وقال النبی صلی اللہ علیہ وسلم انا النبی الرحمہ وقال النبی صلی اللہ علیہ وسلم انا رحمت مہدات وقال النبی صلی اللہ علیہ وسلم انما انا بعثت رحمتا ولم ابعث لعانا۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے۔ بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ ایکو ذرا بند کرو۔ سامعین حضرات، آج دے اس پروگرام دا عنوان بھی ہے رحمت للعالمین کانفرنس۔ بر صغیر پاک و ہند دے اندر جیڑی سیرت تے پہلی کتاب لکھی گئی سی نا، اس کتاب دا نام بھی رحمت للعالمین ہے۔ جیڑی کتاب اہل حدیث دے سر خیال مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے لکھی، وہ دے 3 حصے نے، اور بر صغیر پاک و ہند دے اندر اس تو پہلے پیغمبر دی سیرت تے کسے نے کتاب نہیں سی لکھی۔ اور جیڑا بندہ پیغمبر دی سیرت دا مطالعہ کرنا چاہتا ہے، وہ بلا ناگا رحمت للعالمین دا روزانہ 1-2 صفحہ پڑھے، بلا ناگا۔ قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ لکھ دے نے جدے باپ دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیہ دا نام حلیمہ ہوئے، جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گود جنم لیا ہوئے، حلم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا ہے اور کچھ نہیں کیا جا سکتا صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر دی سیرت دے بے شمار پہلو نے، اور ہون تک نبی دی سیرت دے 500 کتب لکھی جا چکی، اور تڑا تڑ آپ دی سیرت دے کتاباں لکھیاں جا رہی ہیں، عربی دے اندر بھی، اردو دے اندر بھی، فارسی دے اندر بھی، ہر زبان دے اندر پیغمبر دی سیرت دے تذکرے ہو رہے ہیں۔ لیکن ساڈا موقف یہ ہے کہ دنیا دی کوئی قلم پیغمبر دی سیرت نو لکھ نہیں سکتی، نہ لکھ سکی، تو دنیا دی کوئی زبان نبی دی سیرت نو بیان نہیں کر سکتی، نہ بیان کر سکی۔ پیغمبر دی سیرت دا سمندر بے کنارہ ہے۔ لیکن اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کولوں کسے پوچھن والے پوچھیا، ماں جی نبی دا اخلاق کی، تے اماں جی فرماندیاں نے اما تقرأ القرآن، یا تو کدی قرآن نہیں پڑھیا؟ ماں جی قرآن تے روز ہی پڑھنا۔ فرمایا کان خلقہ القرآن، پورے دا پورا قرآن نبی دا اخلاق ہے، آقا دی سیرت ہے، نبی دا کردار ہے۔ لیکن ایک بڑی پوائنٹ دی بات ہے کہ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ،
اللہ نے تھانوں پورے جہانہ واسطے رحمت بنایا ہے. ہونے تھے بنیادی طور تے ایک نقطے دی بات نوٹ کیجیے. قرآن دے اندر جدے نال لفظ عالمین آیا نا او دا ثانی کوئی نہیں. قرآن دے اندر توجہ ہے سارے جتھے لفظ للعالمین دا لفظ آیا عالمین دا او دا دجا ثانی کوئی نہیں. جس طرح اللہ دی واری آئی نا اللہ فرماؤں دے نے الحمدللہ رب العالمین. ہن رب العالمین جہان چ ایک ہی ہے دجا کوئی نہیں. بول دے نہیں پھر دنیا دا رب ایک ہی ہے. جس طرح بندے دا اب ایک ہے نا پیو ایک ہے اس طرح دنیا دا رب بھی ایک ہے. اب کنو آنے ہیں ابے نو تے رب کنو آنے ہیں آسمان دے اللہ نو. ہن رب نو کہی دینے کہ جڑا ڈائریکٹ تو رزق دے رہا ہے کنو اب نو پیو نو تے پیو دے ذریعے رزق جا رہا ہے اولاد تک. ہن جڑے ذریعے نہ رزق ہوندا ہے او دے نال سانو دجا اب وارا نہیں کھاندا یار جڑا ڈائریکٹ تو سارا کوئی دے رہا ہے او دے نال کئی رب بنائی پھرنے. بول دے نہیں ہن قرآن نے کہا نا کہ ساریاں تعریفاں کدے واسطے نے جڑا جہانہ دا رب ہے. رب دا معنی کی ہے پالن والا رزق عطا کرن والا. جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اوتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے. اور ذرا غور کیجئے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين. هو الحي توجہ هو الحي لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. رب العالمین کون ہے جنہیں آسمانہ دا لینڈر پایا ہے. سونی شکل ماں دے شکم دے اندر تیری میری بنائی ہے. پوری کائنات نو رزق عطا کرن والا ہے. پوری کائنات نو پیدا کرن والا ہے. تو رب العالمین کون ہے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ. تیریاں میریاں سونیاں شکلاں کنے بنائیاں نے اللہ نے. بولو اللہ کلے نے بنائیاں نے بغیر ہاتھ لان تو بغیر اوزاراں تو. اللہ نے 360 جوڑ جوڑے تے تیری ماں نو خراک بھی نہیں آیا. خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے تے ڈاکٹر آندے نے اے دے تو پلستر نہ 8-10 مہینے لایا جے تے 8-10 مہینیاں تو بعد کچھو سنا بھی آندا او گل نہیں رہی جڑی پہلو سی. پوری کائنات دے ڈاکٹر کٹھے ہو جان لاہوریو اوے دے جوڑ نہیں جے جوڑ سکتے جویں دے جوڑ میرے رب نے تیرے میرے جوڑ دیتے نے. 360 جوڑ جوڑے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ فَتَبَارَكَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. آگے آئیے هُوَ الْحَيُّ پوری کائنات دا پالن والا بھی ہوئے تے زندہ بھی ہوئے. زندہ ہے وے زندہ رہے گا وہ جیوے جیوے نت جیوے. هو الحی لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین.
انجام سن لو. اللہ فرماتے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. اور ماں دے شکم دی کنیاں اکھاں بنائیاں نے جنہ دیا دو نے وہی بولیا جی کنیاں نے اکھاں دو نے کان تھوڑے دو نہیں لگ دے ہاتھ بھی دو نے پیر بھی دو نے تے سر بھی دیکھ لیا جی سر ایک کے باقی ہر چیز ڈبل لا چھڑی کیوں سر بھی دو ہونے چاہیے. فرمایا میرے بندے تیرا سر بھی ایک کے جھکان واسطے میرا در بھی ایک کے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا. پھر وہ رب العالمین ماں دے شکم چ بھی خوراک دیندا رہا ہے. جدو دنیا تے آیا پھر نالی کٹی گئی پھر اللہ نے دوسرا رستہ شروع کر دیتا ہے. وہ کہہ رہا ہے الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. تینوں میں دو ہونٹ دیتے نے زبان دیتی ہے انہاں ہونٹاں دے اندر ماں دی چھاتی نو پا کے بلاں دی پی تو دے دے تو دسی تینوں عطا کر دے آنگے. کون ہے؟ ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نسانی کائی ہے. رب العالمین دا ترجمہ رب العالمین ایک ہی ہے دجا رب جہان چ او بولو بولو دجا رب کوئی نہیں. یہ سارے دا عقیدہ ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نسانی کائی ہے. مرگی دے وچ آنڈا نہ روشن دانس دا روزی پہ دیندہ ایک نگرانس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چون چون کردہ بچائے. بلی نو ویخ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے. سجل دشمن دی انو کنے گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے. الحمدللہ بولو رب العالمین اللہ اکبر. ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے میں کیویں جوڑ پہ جوڑ دے سونے بتیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے. بولو دے صحیح آج منو تھوانو نا میرے تو دور بھائی کھڑیا ہے. اللہ اکبر ذرا غور کیجئے. رب العالمین دا ترجمہ کر رہے ہیں. توجہ چل ہن ذرا ویخ مجھا گاوانو گوبر پیشاب خون تے اونا تھاوانو خون پیشاب دیا اندر نیرانے
काले थना विचों निकलियां चिट्टियां धारां ने। इस रही मक्खन दुध मलाइयां बंदिया रजना है। जदों बुलाए मालिक कन कर भजना है। ओ गनी असी मंगते सारे शक ना काईए। सारी दुनिया अल्लाह पाक बनाई है। यानी पहला की है रब्बुल आलमीन। आलमीन दा लफ्ज किदे नाल आया? रब ना। फिर जहाना दा रब है ते हुण कायनात दूजा रब कोई नहीं। नंबर 2 हुण आलमीन दा लफ्ज आया कुरान ना। इन हुवा इल्ला ज़िक्रुल लिल आलमीन। दुनिया दा जिक्र कुरान है। कुरान भी कायनात च एक है, दूजा कुरान बोलो बोलो दूसरा कुरान कोई नहीं। कुरान दुनिया दे अंदर एक है, दुनिया दी वाहद किताब है कुरान पाक, जिदा एक लफ्ज पढ़िए ते 10 नेकियां मिलदियां ने। आइए जरा गौर कीजिए। और कुरान एक वाहद किताब है जड़ी क़यामत दे दिन बंदे वास्ते रब दी अदालत दे अंदर सिफारिश करेगी। जेड़ा बंदा कुरान पढ़दा है ते कुरान पढ़ांदा है। अल्लाहु अकबर कबीरा। आइए तवज्जो जरा मेरे वाल रखे आजे। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला फरमाते ने अल्लाह दे रसूल मैनू किसे बात दी नसीहत कर दियो। आका फरमाते ने अबू हुरैरा कुरान पढ़िया कर ते कुरान पढ़ाया कर। अल्लाह दे रसूल मैं कुरान पढ़ांगा पढ़ावांगा मैनू की मिलेगा? फरमाया कुरान पढ़दा पढ़ांदा अबू हुरैरा दुनिया तो मर जाएगा। बिला नागा तेरी कब्र ते 70,000 फरिश्ता तेरी बख्शिश दी दुआ करेगा। 70,000 फरिश्ता। जेड़ा बंदा कुरान पढ़ता है कुरान पढ़ाता है। मेरे भाइयों कुरान की तालीम ना अपने बच्चों को आरास्ता कीजिए। कुरान के जेवर ना मुसय्यन कीजिए। अगर चाहते हो मरण तो बाद क़यामत तक सवाब का TCS जारी रहे, फिर अपने बच्चों चो एक बच्चा हाफिज़े कुरान बना दियो। इंशाअल्लाह दुनिया चो कुरान पढ़ेगा अल्लाह तेनू कब्र च सुकून अता करेगा। कुरान एक दुनिया की वाहद किताब है। इस किताब जैसी कायनात च कोई किताब नहीं। अजे सहीफे नाज़िल होए, तौरात नाज़िल हुई, ज़बूर नाज़िल हुई, अंजील नाज़िल हुई। ये सारियां आसमानी किताबां ने। 50 सहीफे नबी शीश से नाज़िल होए, 30 सहीफे नबी इदरीस से नाज़िल होए। तौरात अंजील ज़बूर 103 किताबां बनदियां ने। कुरान पाक 104। 103 किताबां दे सारे उलूम अल्लाह ने इकट्ठे करके कल्ले अपने कुरान के अंदर जमा कर देते हैं। और कुरान जैसी किताब नहीं। अगली बात सुनो, कुरान आखिरी किताब है। नबी दी उम्मत आखिरी उम्मत है। अगे आइए, नबी दी नबूवत आखिरी नबूवत है। नबी दा दीन आखिरी दीन है। हुण क़यामत आ सकती है, ना नवा किताब नवी किताब आ सकती है, ना नवी उम्मत आ सकती है, ना नवा दीन आ सकता है, ना कोई नवा नबी आ सकता है। गल दी समझ आ रही है? तो मैं इस वास्ते कह रहा कि कुरान दुनिया की वो अनमोल किताब है। कुरान का सानी कायनात च कोई नहीं। मैनू एक हदीस याद आई, सुन लो सिलसिला सैया दी। कुछ वजूद ऐसे ने जिन्होंने मरण तो बाद क़यामत तक मिट्टी नहीं खाती। वो जिवें दफन करो ना क़यामत तक उवें ही रहणगे। उन्हां दे अंदर एक अंबिया दा वजूद है। दूसरे नंबर के उत्ते शुहदा दे वजूद ने। तीसरे नंबर ते औलिया दे वजूद ने, सहाबा दे वजूद ने। ते पंजवा वजूद होए जिहदे सीने च अल्लाह दा कुरान है। एक कुरान दा कारी ते कुरान दा हाफिज दुनिया तो जांदा है ते उतो आवाज आउंदी है वा औहा इलल अर्ज ला ताकुली लहमहु। ऐ जमीने तेरे अंदर मेरे कुरान दा कारी ते हाफिज आ रहा है, तू ओदा गोश्त नहीं खाना। जमीन बोल के आंदी अल्लाह मैं किवें खा सकनी आ, ओदे सीने ते तेरा कुरान है।
ہن جدے سینے چ رب دا قرآن ہوئے تے قرآن دا قاری ہوئے لوگوں دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی آقا فرماندے نے اے جڑا قرآن دا حافظ تے قاری ہے قیامت نو اللہ دی عدالت دے اندر آئے گا اللہ کہن گے او قرآن دیا قاریا بسم اللہ دی بے تو شروع کر دے قرآن پڑھدا جا جنت دیاں سیڑھیاں چڑھدا جا جتھے والناس دی سین آ جائے گی اتھے تیرا آخری مقام آ جائے گا اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو ڈائی جس نہ دیا کرو اپنے بچیاں نو فلماں تے ڈرامیاں تے نہ لاؤ اپنے بچیاں نو فیس بکاں تے نہ لاؤ اپنے بچیاں نو سوشل میڈیا وال نہ مائل کرو اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہ راستہ کرو انہاں بچیاں نو قرآن دیاں سورتاں یاد کراؤ قرآن حفظ کراؤ انہاں بچیاں نو نماز یاد کراؤ نماز دیاں دعاواں یاد کراؤ انہاں بچیاں نو اٹھن بہن دیاں سون اٹھن دیاں دعاواں یاد کراؤ اے بچے قیمتی اساسہ نے انہاں بچیاں نو حافظ قرآن بنائے گا انشاءاللہ تیرے مرن تو بعد اے حافظ قرآن جڑا بچہ ہے اے رو رو کے تیرے واسطے دعاواں کرے گا اتو آواز ہوندی ہے قرآن دیا کاریا تو رو کے اپنے باپ دی شفارش کر دیتی ہے جا میں تیرے ابے دی زندگی دے گناہاں نو نیکیاں جو بدل کے دے نام جنت الاٹ کر دیتی ہے ایس پر فتن دور چنا دینی تعلیم کی بہت زیادہ ضرورت ہے ہر گھر واسطے موبائل جدوں دا آیا نا انہیں ساڑیاں اولاداں دے جنازے کر چھڑے نے پڑھ کے غیرت دے بھی جنازے نکل گئے ساری رات ہے نوجوان نسل لگی رہی دی ہے سویرے نماز دا ٹائم ہوتا ہے پھر سو جاندے بول دے نہیں بالکل صحیح بولو تے صحیح کی ہویا جی ہن بالکل صحیح ایک بندہ ساری رات موبائل تے لگا رہتا ہے تے نماز سویرے فجر دی پڑھتا ہی نہیں چنگی بھی نیکی کرتا رہی رات میرے بھائیو اپنے بچیاں دی زندگی نو سنواریے انہاں نو انگل تو پھڑ کے مسجد چ لے آؤ اج بچپن دے اندر اپنے بچیاں نو مسجد چ وار دیو گے پوری زندگی مسجد دا دروازہ نہیں چھڈن گے اور یہ بچے نماز کے اندر کہیں گے ربنا اغفر لی والی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب آقا فرماتے نے جدو بچہ اپنی نماز کے اندر دعا پڑھتا ہے خدا ماں باپ دنیا تو فوت ہو گیا ہے ایک واری اندر ربنا اغفر لی والی والدیا اللہ دے ماں باپ دا جنت ایک درجہ بلند کر دیندے نے درجہ کی ڈاکو ہے اب ساڑھے مکانہ دیا چھتا نے نہیں وہ درجہ ایڈا بڑا ہے جنہ زمین آسمان سے درمیان خلا ہے نا زمین آسمان دے درمیان خلا ہے نا جنت دا ایک درجہ ایڈا ہے تے بچہ 5 ٹائم کہے ربنا اغفر لی والی والدیا 5 درجے ماں باپ دے جنت چ بلند ہو جاندے نے ہن مسئلہ ہے بچیاں نو مسیتے واڑاں گے تے مرن تو بعد دعا کرن گے نا آئیے قرآن جیڑا ہے قرآن دی تعلیم نہ راستہ کرو قرآن دے نال وی للعالمین دا لفظ آیا ہے ہن دجا قرآن کائنات چ کوئی نہیں دجی کتاب کوئی نہیں تیسرے نمبر تے ان اول بیت وزی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین للعالمین اتھے بھی للعالمین دا لفظ آیا ہے کائنات دے اندر کوئی دجا بیت اللہ کوئی نہیں دجا بیت اللہ کوئی نہیں آقا فرماندے میں 3 جگہ تے جانا ثواب ہے حرم چ جانا ثواب ہے ادھر مکے جانا ثواب ہے مدینے چ جانا ثواب ہے
تیجی جگہ بیت المقدس سے اتھے جانا ہی سواب ہے حرم چے ایک نماز پڑھیں گا مکے چلا 1,00,000 نماز دا سواب عطا کرنگے تے مسجد نبوی چے ایک نماز پڑھیں گا 1000 نماز دا سواب ملے گا بیت المقدس چے ایک نماز میں پڑھیں گا تے 500 نماز دا اللہ سواب عطا کر دیں گے اینا تینہ جگہ تے جانا لاہوریو عبادت جانا آونا رہنا عبادت اینا تینہ جگہ تو علاوہ سواب دی نیت رکھ کے کتے بھی جاؤ گے جانا شرک ہے آونا شرک ہے رہنا بھی شرک ہے حالدی سمجھ آن نہیں جے اللہ تھنو سارے نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے میں نا یقین کرو مکہ اور مدینہ یعنی حرم دوویں توانو آج میں ایک بڑی پتے دی گال لگا دسن سنا دیا پچھلے سال لاک ڈاؤن ہویا ہے تے اکتوبر تو لگ کے نا تے 31 جنوری تک 55 لاکھ بندے نے نماز پڑھی ہے حرم دے اندر دعا حرمہ دے اندر کتنے لاکھ 55 لاکھ بندیاں نے دعا حرمہ دے اندر نماز پڑھی تے 20 لاکھ بندے نے عمرہ کیتا ہے اینا 4 مہینے دی ڈیٹیل جڑی آئی ہے اکتوبر 2020 تو لگ کے 1 اکتوبر تے 31 جنوری 2021 تک اکتوبر نومبر دسمبر تے جنوری 4 مہینے دا ڈیٹا پیش کر رہے ہیں 4 مہینے دے اندر 20 لاکھ بندے نے عمرہ کیتا ہے 55 لاکھ بندے نے نمازاں پڑھیاں نے 75 لاکھ بندہ ٹوٹل ہے 75 لاکھ بندیاں دا یعنی کہ معائنہ ہویا ہے یا ٹیسٹ ہویا ہے 75 لاکھ بندیاں دے وچوں ایک بندے نو بھی کرونا نہیں نکلیا یعنی سعودی عرب دے اندر توجہ سعودی عرب دے اندر شیخ عبدالرحمن سدیس حرمین دے جننے امام نے اور سعودیہ دے وزراء بیٹھے نے اور اس نتیجے میں پہنچے نے کہ دنیا دے ہر کونے کرونا گیا وبا گئی ہے لیکن 2 جگہ ایسیاں نے جتھے وبا داخل نہیں ہو سکی ایک مسجد نبوی دے اندر ایک حرم مکہ دے اندر انہاں لوگاں دے ٹیسٹ ہوئے نے باقاعدہ طور تے لیکن کسے بندے نو کرونا نہیں نکلیا جڑے لوگ مسجد نبوی اور مکے چ نمازاں پڑھتے رہے نے حرم دے اندر جنہ لوکاں نے عمرہ کیتا ہے انہاں نو بھی نہیں نکلیا جاندیاں ٹیسٹ وکری بات ہے جدوں تو واپسی ہوندے سن ایئرپورٹ تے ٹیسٹ ہوئے کسے بندے نو کرونا نہیں نکلیا وبا انہاں لوکاں دے نیڑے نہیں آئی پھر من مکہ جیڑا ہے او دے تو بھی وبا دور رہندی ہے تے مدینے تو بھی وبا دور رہندی ہے کیوں مکے واسطے دعاواں میرے خلیل نے کیتیاں نے مدینے واسطے دعاواں میرے حبیب نے کیتیاں اللہ مدت گزری ہے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دعالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہم منرے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جیڑی مسجد تیرے پیغمبر دی نہیں ریس غلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردہ اللہ اکبر کبیرہ آئیے
مکہ بھی آلہ ہے مدینہ بھی آلہ ہے. وہ لوگوں مکہ وہ شہر ہے جنہوں ہدل للعالمین کیا گیا ہے. آئیے ذرا غور کیجئے بیت اللہ دے اتے اللہ دیاں 120 رحمتاں نازل ہوندیاں نے بلا ناگا. لوگوں ذرا غور کیجئے 60 ہونا واسطے جڑے اتھے نمازاں پڑھ دینے 40 ہونا واسطے جڑے طواف کر دینے تے 20 رحمتاں ہونا واسطے جڑے حرم چ بہ کے بیت اللہ نو ویندے ہی رہندے نے. اور بیت اللہ مسجد نبوی اللہ دعا حاضری نصیب اللہ اس وبا نو ختم کر دے. عمرہ بند ہویا یقین کرو ترس گئے. صحیح گل وہ جدو بندہ ویندا نہیں نا وہ تو ترسدا ہے جدو ویکھ کے پھر جایا نہ جائے پھر تڑفدا ہے. بول دے نہیں اللہ مانن نو جی کردا اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں. اے شربت سمدل کس کم دائے اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زمزم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اللہ مکے سے زمزم نصیب فرمائے مدینے سے کھجورا اللہ نصیب فرمائے. جی کیا جواب دی ہن 3 جگہ ہو گئیاں. عالمین دا لفظ رب العالمین نہ آیا ہے عالمین دا لفظ قرآن نہ آیا ہے عالمین دا لفظ جڑا ہے بیت اللہ نہ آیا ہے. چوتھے نمبر تے عالمین وما ارسلناک الا رحمتا للعالمین. میں اپنے نبی نو رحمت بنایا ہے. نبی دی ذات بھی رحمت ہے آقا دی بات بھی رحمت ہے نبی دا اٹھنا بھی رحمت ہے آقا دا بیٹھنا بھی رحمت ہے نبی علیہ السلام دی سیرت بھی رحمت ہے آقا دی صورت بھی رحمت ہے میرے پیغمبر دا مسکرانا بھی رحمت ہے آقا دا قیام بھی رحمت ہے نبی دا نام بھی رحمت ہے میرے پیغمبر دا آنسو بہانا بھی امت واسطے رحمت ہے. وہاں کہنا ذات کی میں رحمت ہے. مشرقین مکہ ہے بیت اللہ نہ چمبڑ گئے ملتزم نہ یہ کہنا تو یہ چاہیے ہی نا اللہ تیرا نبی حق تے وے سانو منن دی توفیق دے. ایڈے او لم یا بوجھ سن بے وقوف سن پتہ کیا نے تیرا نبی پاویں حق تے وے اسی نہیں من دے